السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا ہادی لہ وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ وَقَالَ اللَّهُ تَبَارَكَ وَتَعَالَى فِي مَقَامٍ آخر وَسَارِعُوا إِلَى مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ الَّذِينَ يُنْفِقُونَ فِي السَّرَّاءِ وَالضَّرَّاءِ وَالْكَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ محبت کے یوں جس نے دریا بہائے محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بھی چھینا جو سر لینے آئے یوں
بندہ نوازی کے جوہر دکھائے کہ خود کھا کے جو اور جواہر لٹائے، خوشی اپنی اوروں کے غم میں بھلا دی، دیا درد جس نے اسے بھی دعا دی۔ احباب مکرم، سامعین محترم، اج مورخہ 19 صفر المظفر سن 1444 ہجری بمطابق 16 ستمبر سن 2022 عیسوی گزشتہ خطبہ جمعہ دے اندر اللہ دے مقربین برگزیدہ اور پسندیدہ لوگاں دیاں کچھ صفات دا تذکرہ کیتا سی۔ اللہ ذوالجلال والاکرام دے بندیاں دی ایک عظیم صفت، انہاں دا ایک عظیم وتیرہ، اور اللہ دے بندیاں دا ایک حسن اخلاق یہ بھی ہوتا ہے کہ وہ لوگاں نو معاف کر دیا کرتے۔ یعنی عفو درگزر دے عنوان نال اج دا جمعہ انشاءاللہ عرض کیتا جائے گا کہ ساڈے اندر اس جذبے دی بڑی کمی نظر آتی ہے۔ ہر بندہ اس چیز تے تلیا ہے کہ میرے تے جن نے زیادتی کیتی ہے میں او دے کولوں بدلہ لواں، خال خال چیدہ چیدہ اپنی پنجابی زبان ورلے ٹامے بندے ایسے نے کہ جنہ دی یہ خواہش ہوندی ہے کہ میں زیادتی کرن والیاں نو معاف کر دیا۔ تین چیزاں ایسیاں نے جو میرے نبی سونے نے بیان فرمائیاں نے، انسان سمجھتا ہے کہ انج نہیں ہو سکتا، انسان دی عقل محدود یہ سمجھ دیئے کہ یہ تین چیزاں ناممکن نے، لیکن ساری کائنات دے دانائے سبل حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ یہ تین چیزاں جڑیاں تسی ناممکن سمجھ دیو یہ ممکن نے۔ حدیث پاک دے اندر ہوتا ہے، فرمایا ما نقصت صدقتم من مال، پہلی گل بندہ سمجھتا ہے کہ جے میں اللہ دے رستے دے اندر خرچ کراں گا تے میرے مال دے اندر کمی آئے گی، لیکن اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے سانو سمجھایا ہے ما نقصت صدقتم من مال، اللہ دی راہ وچ خرچ کرن نال مال گھٹدا نہیں۔ ایک مقام تے اللہ دے رسول نے قسم کھادی ہے کہ اللہ دی قسم اٹھا کے کہنا کہ خرچ کرنا مال نو کٹاندا نہیں۔ دوسرے نمبر تے فرمایا وما تواضع احد للہ الا رفعہ اللہ، بندہ سمجھتا ہے کہ جے میں اپنی چدرا چھڈ کے اپنا عہدہ چھڈ کے تے کسے دے سامنے نیواں ہو گیا
تو میں تو پھر بے عزت ہو گیا. لیکن سونے نبی نے فرمایا وما تواضع احد للہ، جیڑا بندہ اللہ دے سامنے نیواں ہو جاندہ ہے، تکبر چھڑ کے عاجزی اختیار کر لیندہ ہے، الا رفعہ اللہ، اللہ اس شخص نو زمانے دیاں بلندیاں عطا فرما دیتا ہے. اور تیسرے نمبر تے فرمایا ما زاد اللہ عبدم بعفو الا عزا. دنیا دا اصول وے کہ جے میں دشمن نو معاف کر دیتا تے میرا تے ککھ نہیں رہنا، مینوں تے لوکاں تانے دے دے کے مار دینا ہے. جا اے ڈرپوک بزدل، تو معاف کر دیتا ہے. آپ نے فرمایا ما زاد اللہ عبدم بعفو الا عزا، جیڑا بندہ معاف کر دیندہ ہے اللہ او دیاں عزتاں وچ اضافہ فرما دیندہ ہے. تو معافی دا جذبہ ساڈے وچ اسلام دیکھنا چاہتا ہے، درگزر دا جذبہ دیکھنا چاہتا ہے. اللہ ذوالجلال والاکرام کولو اسی سارے اس چیز دی امید بھی رکھنے ہاں، اس چیز دی دعا بھی کرنے ہاں کہ اللہ سانو سارے نو معاف کر دے. لیکن کیا وجہ ہے کہ ساڑھے تو کوئی یہ امید کیوں نہیں رکھتا کہ فلاں مولانا صاحب، فلاں قاری صاحب، حافظ صاحب، حضرت صاحب، چودھری صاحب، افسر صاحب، ٹیچر صاحب اور فلاں عہدے دار صاحب مینوں معاف کر دیں گے. اسی دنیا دے انسانہ کو یہ امید کیوں نہیں رکھ دے؟ کیونکہ ساڑھا اخلاق ہی ایسا نہیں کہ لوگ ساڑھے کو معافی دا تصور کرن. قرآن کریم دیاں میں دو جگہ تو مختلف قرآن کریم دیاں آیات پڑھیاں نے، ہے پارا چوتھا ہی ہے، سورت آل عمران ہے، لیکن تھوڑے تھوڑے وقفے تو بعد ایتاں ہوں دیا نے. پہلی آیت دے اندر اللہ اپنے پیغمبر نو ایک حکم فرما رہے ہیں. فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ. اللہ فرماندے نے اے میرے پیغمبر سونیا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ، اے میرے محبوبا اللہ فرماندے نے تواڈے تے ساڈا کرم ہے کہ تواڈا دل لوکاں واسطے نرم ہے. یہ تواڈی طبیعت دی نرمی، اے میرے پیغمبر سونیا تواڈا حسن اخلاق جیڑا تواڈے سامنے آندا ہے او دے دل موہ لیندے ہو. اے میرے پیغمبر تواڈا کوئی کمال نہیں، رحمت من اللہ. معلوم ہوندہ نرم دل ہونا کی دی رحمت ہے. جیڑا بھی بندہ نرم دل ہوئے، جنہوں بھی یہ نرمی والی صفت مل جائے، او دا اپنا کمال نہیں بلکہ اللہ دیو دیتے رحمت ہے. اے میرے پیغمبر تسی نرم دل ہو گئے ہو. وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ. اے میرے پیغمبر سونیا جے تسی
डाटे दिल वाले हुंदे ऐ मेरे पैगंबर वेखना तेरे आले दुआले किनियां रौनकां लगियां होइयां ने। हबश तो चल के बिलाल आया ते तेरा दीवाना बन गया है। ऐ मेरे पैगंबर रूम तो चल के सुहैब आया ते तेरा दीवाना बन गया है। फारस तो चल के सलमान आया ते तेरा दीवाना बन गया है। मक्के दियां मंडियां विचों विकदा वकांदा ज़ैद बिन हारसा आया है ते सोनिया तेरा गुलाम बन गया है। जेड़े आ बैठे न्यू ला बैठे, जेड़े आ बैठे न्यू ला बैठे, वो सारे जग नूं भुल भुला बैठे। छुरी फेर मुहब्बतां सारियां ते वो कमली वाले तो हो के फिदा बैठे। वो छड़ हबश वलैत ते रोम फारस, बुल्ली सोने दे बूए ते पा बैठे। ओना लैना की होर खुदा कोलों जेड़े लब हबीबे खुदा बैठे। अल्लाहु अकबर। ऐ मेरे पैगंबर तुहाडे हुस्ने अखलाक दा नतीजा है। लौ कुंता फज़्ज़न गलीज़ल क़ल्बि, मेरे पैगंबर सोनिया जे तुसी डाढ़े हुंदे, जुबान दे भी कौड़े हुंदे, दिल दे भी डाढ़े हुंदे, लन फज़्ज़ो मिन हौलिक, जेड़ी तुहाडे आले दुआले रौनक लगी है कदे भी ना लगदी। ये मजमा जेड़ा तुहाडा है ना, जेड़ा तुहाडा मजमा है, मैं तो इंज कहांगा उलमाए कराम अल्लाह दा शुक्र अदा करया करो। तुहाडे खुतबात दे अंदर, तुहाडे दुरूस दे अंदर, तुहाडे जलसियां दे अंदर, तुहाडियां कॉन्फ्रेंसां दे अंदर मेरा रब तुहाडी जुबान दी नरमी दी वजह तो रौनक बना देंदा है। जे तुसी जुबान दे नरम ना हुंदे लोग तुहाडे लागे कदे भी ना लगदे, ते जेड़े जुबान दे नरम नहीं वो भी जुबान दे नरम हो जाओ। क्यों भाई? जेड़े जुबान दे नरम नहीं वो भी जुबान दे नरम अज भी हो जाओ। मौका जे, वेला जे, नहीं तो अल्लाह की कसम है वो गल बात दी है। अवाम जिन्होंने लफ्ज़ों नाल मौलवियों को याद करती है, लेकिन बाज़ उलमा अपनी यादगार छड़ते ऐसी ने। अल्लाह अकबर कबीरा। ओ कहते हैं कि मौलाना साहब कोई ताज़ा ताज़ा दरसे निज़ामी तो फारग हो के ते घर जा रहे सन ते बेड़ी ते बह गए कश्ती ते। जदों कश्ती ते बैठे अल्लाह अकबर ते बेड़ी दे मलाह नूं पुछदे ने, ए मलाह साहब ये दसो सरफ नाव आउंदी जे? ये ना अरबी जुबान दे बुनियादी दो इलम ने, एक दा नाम इल्म सरफ, एक दा नाम इल्म नहव। ते मौलवी साहब आए सन ताज़े ताज़े पढ़ के, उन्होंने सरफ ते नाव चढ़ी सी। ए मल्ला जी सरफ नाव आउंदी जे, हुण ओदी जाने भला सरफ की है ते नाव की है? वो आंदा है मौलवी साहब नहीं मैं तो ना ही पहली बारी सुनिया। मौलवी साहब आंदे ने जा ओए तेनू सरफ नाव भी नहीं आउंदी, तेरी ते अद्धी जिंदगी गई, तेरी अद्धी जिंदगी। थोड़ा जा अगे गए बेड़ी हजकोले खान लग पई, गर्दाबां च फस गई, घूमन घेरियां लैन लग पई। मल्ला कहंदा मौलवी जी तरना आउंदा जे? जी मौलवी साहब तरना आउंदा जे? मौलवी साहब कहते ने मैनू कोई नहीं आउंदा। मल्ला कहंदा लो फिर तुहाडी सारी गई। अल्लाह अकबर, मेरी ते अद्धी गई ना, ते तुहाडी
اللہ اکبر۔ تو اللہ ذوالجلال والاکرام سانو نرم دل بنائے۔ وہ کسے پوچھا مولوی صاحب کچھ پڑھے بھی ہے، وہ آندے نے ایویں سڑے بڑے لگے پھرنے۔ فرمایا وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانْفَضُّوا مِنْ حَوْلِكَ، جے تسی دل دے نرم نہ ہوندے تو آڈے لاگے کوئی بھی نہ لگدا، پر اے میرے پیغمبر ایک میرا حکم ہے تو آڈے واسطے، جے انسانی تقاضے دے ناتے بشری تقاضے دے پیش نظر تو آڈے یاراں کوڑوں کوئی غلطی ہو جائے، فَاعْفُ عَنْهُمْ، سارے آنکھو سبحان اللہ، فَاعْفُ عَنْهُمْ، اے میرے پیغمبر سونیاں جے نہ کوڑو غلطی ہو جائے تے نانو معاف کر دیا کر۔ فَاعْفُ عَنْهُمْ، اے میرے پیغمبر نانو معاف کر دیا کر، وَاسْتَغْفِرْ لَهُمْ، تے نرا آپ ہی معاف نہ کریا کر بلکہ اینا واسطے اللہ کوڑوں میں بخشش منگیا کر۔ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ۔ جیڑا بندہ معاف کر دیندہ ہے اللہ انہوں اپنے متقین پرہیزگار بندیاں میں شامل کر دیندہ ہے۔ اللہ سانو توفیق دے۔ کیوں بھائی پرہیزگار بننا چاہندے ہو؟ بولو دے صحیح، اللہ دی نظر وچ متقی بننا چاہندے ہو نا سارے، میرے بھرا بھی، میرے بزرگ بھی، میریاں مائیاں بھی، میریاں بہناں بھی، سارے چاہندے نے اسی اللہ دے ہاں مقرب اور متقین بن جائیے۔ آؤ ذرا قرآن دا ایک اور مقام سناواں۔ اللہ فرماندے نے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَّبِّكُمْ وَجَنَّةٍ أَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ اعدت للمتقین۔ اللہ کہندہ ہے او دوڑو میری بخشش والو وسارعو الی مغفرت من ربکم، اپنے رب دی بخشش وال جلدی کر لو، دوڑ کے آ جاؤ۔ وجنت ارضها السماوات والارض، ایسے جنت وال دوڑو جدی لمبائی تے چوڑائی زمین و آسمان دے برابر ہے، اعدت للمتقین۔ او پرہیزگاراں واسطے وے، جنت کنہ واسطے وے؟ متقین واسطے، پرہیزگاراں واسطے۔ اللہ متقین ہیں کون؟ فرمایا پریشان کیوں ہوندے ہو؟ تو اگلی آیت ہی پڑھ لو، الذین ينفقون فی السراء والضراء، الذین ينفقون فی السراء والضراء والکاظمین الغیظ والعافین عن الناس واللہ یحب المحسنین۔ اللہ کہندہ الذین ينفقون فی السراء والضراء، پہلے متقین ہونے جڑے اوکھے ہون تے پاویں سوکھے ہون اللہ دے راہ وچ خرچ کر دے ہی رہندے نے۔ تے دوسرے والکاظمین الغیظ، دوسرے متقی ہونے جڑے غصے نو پی جاندے نے۔ کون متقین نے؟ غصے تے کنٹرول کر دینے۔ اللہ اکبر۔ تیسرے نمبر تے فرمایا
پہلا فرمایا مشکلات دے اندر آسانیاں دے اندر اللہ دے راہ وچ خرچ کرن والے، پھر فرمایا غصے نو پی جان والے، تے تیسرے نمبر تے آکھیا والعافین عن الناس، تیسرے نمبر تے متقین ہونے جڑے لوکاں نو معاف کر دیندے نے۔ واللہ یحب المحسنین، اللہ کہندا میں نیک لوکاں نو بڑا ہی پسند کرنا۔ روایات دے اندر واقعہ ہوتا ہے حضرت حسن بن علی دے بارے رضی اللہ تعالی، اے میرے پیغمبر سونے دے نواسے نے، حضرت حسن بن علی سیدہ فاطمہ دے بیٹے، حضرت حسین دے بڑے بھائی حسن بن علی رضی اللہ تعالی عنہ۔ اللہ اکبر، اپنے گھر دے اندر معززین شہر دی دعوت پکائیے، چند اشراف لوگانو دعوت تے بلایا ہوا ہے، دسترخوان تے بیٹھے ہوئے نے، ادھروں حضرت حسن دی ایک لونڈی پیالے سالن دے پیالے بھر کے، شوربے دے پیالے بھر کے مہمانہ دے اگے رکھ رہی ہے۔ اللہ اکبر، اسی کی کہنے اپنی بولی وچ، اپنی تے بولی نہیں، خیر انگریزی ساڑھے سر تے چڑھی ہے، وہ سرو کر رہا ہے کھانا، سرو کر رہا ہے۔ اللہ اکبر، او لونڈی جیڑی ہے نا سرو کر دی سی پئی، کھانا رکھ رہی سی مہمانہ دے سامنے، اچانک وہ لونڈی سالن دا پیالہ بھر کے لے آئی، حضرت حسن کے بیٹھے ہوئے سن، حضرت حسن دا کندھا پھلان کے وہ لونڈی گزرن لگی، اخیر شوربے دا پیالہ حضرت حسن دے کپڑیاں تے رڑ گیا۔ یہ تے واقعہ حضرت حسن نواسہ رسول دے بارے میں نا، ایک بادشاہ دے بارے ویسے تاریخاں والے بھی لکھیا ہے کہ ایک غلام لیا کے بادشاہ دے سامنے سالن رکھن لگا تے تھوڑا جا شوربہ بادشاہ دے کپڑیاں دے رڑ گیا۔ اللہ اکبر، بادشاہ نے آرڈر جاری کر دیتا ایدہ سر قلم کر دے، ایدہ سر قلم کر دے۔ اللہ اکبر، انہیں پہلا تے تھوڑا جا روڑیا سی، ہون بادشاہ نے جدو کیا نا ایدہ سر قلم کر دے، انہیں سارا ہی پیالہ مودہ کر دے۔ بادشاہ کہنے لگا بے وقوفا یہ کی تیری ادا ہے، پہلا تو تھوڑا جا سالن تیرے کو روڑیا، میں تیرے قتل دا آرڈر جاری کیتا تو سارا پیالہ ہی مدہ دیتا میرے تے۔ ہون سنو نوکر کی جواب دیندہ ہے، میں کہنا آج دے دناواں نو یہ عقل ہو سکتا ہے کئیاں نو نہ ہوئے، جنہی اس نوکر نو سی کی کہندہ بادشاہ جی جدو میں توڑے دے پیالہ میرے کولو 2-3 قطرے روڑے، تسا میرے قتل دا آرڈر جاری کر دیتا، جے انجی لوکی میں نو قتل کر دیں دے تے لوکاں تو آنو آکھنا سی بادشاہ بڑے ظالم ہے۔ سمجھ آئی یہ گل دی؟ لوکاں نے آکھنا سی بادشاہ بڑے ظالم ہے، 2-3 شوربے دے قطرے رڑن دی وجہ تو غلام نو قتل کروا دیتا سو، میں سارا پیالہ جان بوجھ کے توڑے تے گرایا ہے تاکہ جے ہون تسی میں نو قتل بھی کروا دے ہوتے کوئی تو انو برا نہ آکھے۔ اللہ اکبر۔ تو حضرت حسن دے بارے میں عرض کر رہا سا، لونڈی گزرن لگی، پیر تل کیا، حضرت حسن دے شوربہ رڑ گیا، حسن بن علی غصے دے اندر نے، لونڈی نو پتا سی اے اللہ دے پیغمبر دا نواسا ہے، اے بندہ اے مومن ہے، تے اے دا غصہ ٹھنڈا کرن دا علاج کوئی ہے اللہ دا قرآن۔ مومن غصے وچ ہوئے تے انہوں ٹھنڈا کیویں کری دا قرآن نال۔ اور مزے دی گالے ہے سی لونڈی پر قرآن نال واقفیت بڑی سی، قرآن نال اسی غلام تے نہیں نا کسے دے، کیوں بھی رحمان مسجد بہ کے جمعہ پڑھن والے ہو، اسی کسے بندے دے غلام تے نہیں نا،
اس وقت دنیا تے اسی آزادی سی زندگی گزار رہے ہیں نا، تے ساڈی قرآن نال واقفیت کیوں نہیں؟ ساڈی واقفیت سٹیل نال، ساڈی واقفیت سلور نال، ساڈی واقفیت شیشے نال، ساڈی واقفیت چوڑا نال، ساڈی واقفیت گندم نال، ساڈی واقفیت کرسیاں نال، ساڈی واقفیت افسری نال، او جے نہیں واقفیت تے قرآن نال ہی نہیں۔ اللہ پیدا فرما دے۔ اللہ اکبر، ہے لونڈی ہے لیکن قرآن دی واقفیت اتنی ہے، شوق قرآنی اور ذوق قرآنی اتنا ہے، کہن لگی اللہ دا بندہ حسن غصے وچے ہونے نو ٹھنڈیاں کرنا ہے، فوری طور تے او دے ذہن وچ لفظ آ گیا، کہندی ہے والکاظمین الغیظ، اللہ والے جڑے نے وہ غصے نو پی جاندے نے۔ حضرت حسن رضی اللہ تعالی عنہ نے قرآن دی اس آیت دا اینا کو جملہ سنیا، دل نرم ہویا، کہن لگے لونڈیے جا میں تینوں معاف کر دیتا، جا میں تینوں معاف کر دیتا۔ لونڈی نے سمجھیا دل نرم ہو گیا ہے، کام بنن والا ہے، نال دا جملہ پڑھ دیندی ہے والعافین عن الناس، اللہ والے او نے جڑے لوکاں نو معاف بھی کر دیندے نے۔ حضرت حسن کہندے نے لونڈیے اج صرف اج دا دن نہیں، کل بھی پرسوں بھی، دنیا تے بھی آخرت وچ بھی، جا تیرے کولو اس جرم دا بدلہ نہیں لواں گا، میں تینوں پکا ہی معاف کر دیتا ہے۔ ہن لونڈی کی آندی ہے واللہ یحب المحسنین، اللہ نیکی کرن والیاں بڑا ہی پسند کرتے نے۔ حضرت حسن کہندے نے نہیں اللہ والیے قرآن پڑھ کے میرا دل جت لے آئی، جا میں تینوں آزاد ہی کر دیتا ہے۔ اے جے قرآن پڑھن والے اور قرآن دے عاملین لوگ، تو اللہ دے بندے کون نے جڑے معاف کر دیندے نے؟ بولو متقین کون نے جڑے معاف کر دیندے نے؟ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو بکر صدیق کہو رضی اللہ تعالی، انہاں دی خالہ دا بیٹا سی جن نے حضرت عائشہ صدیقہ یعنی سیدہ عائشہ صدیقہ تے جدو منافقہ نے بہتان لگائے عبداللہ بن ابی اور دے ساتھیاں نے، انہاں وچ حضرت ابو بکر دی خالہ دا ایک بیٹا بھی سی، ہے سی مسلمان لیکن منافقین دے پروپیگنڈے دے اندر آ گیا، ماڑی جی ہاں نال ہاں ملا دیتی کہ شاید ایسا کام ہویا ہوئے۔ اس حضرت ابو بکر دی خالہ زاد بیٹے دا نام سی مستہ، کی نام سی؟ مستہ۔ اللہ اکبر، انہیں ہاں وچ ہاں ملا لئی۔ حضرت ابو بکر صدیق او دے سر تے دست شفقت رکھ دے، کی مطلب مہانہ انہوں کچھ نہ کچھ خرچ دیا کر دے کہ مستہ نالے میری خالہ دا بیٹا ہے، نالے گھروں تھوڑا جا ماڑا ہے، ایدے تے ہاتھ رکھ دے، اینو مہانہ خرچ دے دے۔ جدو عائشہ صدیقہ ماں تے ساڑی ماں عائشہ صدیقہ تے الزام لگا، اے مستہ بھی انہاں لوکاں میں شامل ہو گیا۔ ابو بکر نے قسم کھا لئی نالے میری دھی تے الزام لاوے، نالے میں نو پیسے دیاں، اللہ دی قسم ہے آج تو بعد میں دا خرچہ دینا ہی نہیں، قسم کھا لئی۔ سارے مفسرین جیڑی بھی تفسیر پڑھو گے نا، 18واں پارہ جے سورۃ النور ہے، اے واقعہ تو انہوں مل جائے گا۔ اللہ اکبر، جناب اللہ دی قسم ہے میں آج تو بعد انہوں خرچہ نہیں دینا۔ اور گل بھی غیرت والی ہے نا، جدی بیٹی نال کوئی ایسا معاملہ بنے جاندا تے ہو دوسرے نو کی پتہ ہے، میں انہوں خرچہ آج تو بعد نہیں دینا۔
اللہ ذوالجلال والاکرام نے قرآن کریم دی آیت نازل فرمائی، میرے صدیق ہوویں تو میرے پیغمبر تو پہلا، میرے پیغمبر تو بعد سب تو بڑا قرآن دا حامل میرے صدیق تو ہوویں تے تو ہو جی قسم کھا لویں۔ اللہ اکبر کبیرہ ولا یأتل اولو الفضل منکم والسعۃ ان یؤتوا اولی القربى والیتامى والمساکین والمہاجرین فی سبیل اللہ الا تحبون ان یغفر اللہ لکم واللہ غفور رحیم۔ اللہ فرماندے نے جنہ تے میں اپنا فضل کیتا ہوئے، جنہ نو میں مالی طور تے وسعت دیتی ہوئے، سرمایہ دار بنایا ہوئے، انہاں نو نہیں چاہیدا کہ وہ قسم کھا لین کہ اسی مسکینانو تے غریبانو تے مہاجرانو اسی نہیں دینا، خرچہ نہیں دینا، وہ اپنا خرچہ بند نہ کرن۔ اللہ اکبر کبیرہ۔ اگے جا کے اللہ نے ایک گل کیتی، الا تحبون ان یغفر اللہ لکم، الا تحبون ان یغفر اللہ لکم۔ ترجمہ کیا ہے؟ وہ کیا تسی پسند نہیں کر دے کہ اللہ تانوں معاف کر دے وے؟ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے صدیق نو بلایا، ابو بکر آویہ نا اللہ کی کہندا ہے، حکم سارا سنایا بھئی جے اللہ نے تانوں وسعت دیتی ہے تے قسم نہ کھا پیا کرو کہ اسی فلانے نو خرچہ نہیں دینا۔ تے اگے اللہ فرماندے نے الا تحبون ان یغفر اللہ لکم، اے ابو بکر اللہ فرماندے نے تسی پسند نہیں کردے کہ اللہ تانوں معاف کر دے؟ ابو بکر کیویں پسند کرے کہ اللہ معاف نہ کرے؟ اے ابو بکر کیا تسی پسند نہیں کر دے کہ اللہ تانوں معاف کر دے؟ اسے ویلے آپ دیدہ ہو گئے، اکھاں وچوں آنسو چل پے تے کی کہندے نے، نحنو نحب ان یغفر اللہ لنا، نحنو نحب ان یغفر اللہ لنا، کیوں نہیں یا اللہ اسی پسند کرنے آن تو سانو معاف کر دے، واللہ غفور الرحیم۔ اے ابو بکر جے اللہ کو معافی چاہندے ہو تے لوکاں نو بھی معاف کر دیا کرو۔ کیوں بھی رحمان مسجد والو، کوٹ اسحاق والو، عالم چوک تو آن والے ہو، لدے والے وڑینچ تو آن والے ہو، کیا تسی چاہندے ہو کہ اللہ تانوں معاف کر دے وے؟ چاہندے ہو؟ جیڑا بندہ چاہندہ ہے نا وہ ضرور بولے اللہ کو معافی لینا چاہندے ہو تے پھر معاف کرنا بھی سیکھو۔ کیوں بھی آج دے جمعے تے سبق دے تحت اے اللہ نال وعدہ کر دے ہو کہ آج تو بعد معاف کریا کرو گے؟ اے معاف کر دے ہو؟ جے اللہ کو معافی دی امید ہے تے پھر آج تو بعد معاف کر دے ہو سارے انو، پاویں میں ہوواں، میں بھی انسانی تقاضے دے پیش نظر اس بات دا متقاضی ہاں کہ میرے کو اگر تہاڈا دل دکھیا مینوں ہی معاف کر دے۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، او امام رجل اما قومہ وہم بہی راضون، حدیث دے الفاظ نے میرے آقا فرماندے نے او بندہ جیڑا کسے قوم دی امامت کرواندا ہے تے او دے مقتدی اس امام تے راضی نے، قیامت والے دن او بندہ جنت دے اندر کستوری دے ٹبیاں تے کھڑا ہوئے گا۔ کیوں بھائی تہاڈی معافی دی وجہ تو جے میں جو کستوری دے ٹیلے تے کھڑا ہو جاواں تانوں کوئی اعتراض ہے؟ کوئی اعتراض نہیں، پھر معاف کر دے ہو۔ اللہ اکبر۔ ساریاں جڑے آپس دے اندر بیٹھے ہو نا، اونج تسی جڑ کے بیٹھے ہو تے دلاں دے اندر قدورتاں نے، بغض نے، کینے نے،
مینو خوش کرن واسطے نہیں، کسے بندے دی رضا واسطے نہیں، صرف اللہ دی رضا واسطے اج دے جمعے رب ذوالجلال والاکرام نال وضو دی حالت دے اندر اللہ دے گھر بیٹھ کے وعدہ کر دیو اللہ اساں سارے نو معاف کر دیتا ہے تو سانو معاف کر دے۔ اللہ اکبر۔ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ایک صحابی آئے، حضرت سعد بن ابی وقاص۔ میرے پیغمبر سونے نے اپنے ایک صحابی نو کیا جا جا کے دروازہ کھول دے تے جیڑا بھی اندر آوے انہوں میرے والوں جنت دی بشارت سنا دے۔ دروازہ کھولیا تے اگو سعد تینوں مبارک ہوئے، اللہ دے نبی نے جنت دی بشارت دیتی۔ دوسرا دن ہویا، پھر ایسا واقعہ پیش آیا، آپ نے فرمایا دروازہ کھول دیو تے جیڑا اندر آوے انہوں جنت دی خوشخبری سنا دیو۔ دروازہ کھولیا، پھر ویکھیا تے اگو سعد صدقے جان اسم با مسمہ۔ سعد دا معنی ہے خوش بختی۔ سعد دا کی معنی ہے؟ کیوں بھئی یہ دو وڈا کو خوش بخت ہے وے؟ کی خوش بختی ہے؟ جنت دی بشارت۔ کی خوش بختی ہے؟ اینی کو صرف نا اور جنت دی بشارت تے پھر سونے نبی دی زبانوں۔ سبحان اللہ، اللہ اکبر۔ دوسرا دن آیا، دروازہ کھولو تے جنت دی بشارت دے دیو، پھر دروازہ کھولیا تے حضرت سعد۔ تیسرا دن بھی ہویا، پھر حضرت سعد نے ایک صحابی نے پروگرام بنا لیا، 3 دن ہو گئے نے اللہ دے نبی سعد نو جنت دیاں بشارتاں دے رہے نے۔ اج میں سعد دا مہمان بننا ہے، یہ دے گھر رہ کے ویکھنا ہے سعد عمل کیڑا کردا ہے، اے دے گھر رہ کے ویکھاں سعد عمل کی کردا ہے جی دی وجہ تو اللہ نے انہوں شرف دیتا ہے۔ سونے پیغمبر دی زبانوں 3 واراں جنت دی بشارت سنی ہے۔ اے صحابی سعد نو ملے، سعد پیاریا میں تیرے گھر مہمان بننا چاہنا، خوشی نال اپنے گھر لے گئے۔ صحابی کہندا میں کوئی ایڈا خاص عمل نہیں ویکھیا، رات نو جیڑے ویلے میں سونا اسے ویلے سعد سوندا ہے، جس ویلے تہجد واسطے میں اٹھنا اسے ویلے سعد بھی اٹھ دینے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک خوبی ضرور ویکھیے، رات نو ستیاں پیاں اچانک کروٹ تھک جائے، کروٹ بدلن واسطے سعد جدو بیدار ہوندے نے نال پاسا پرت دے نے تے نال کہندے نے الحمدللہ۔ سانو ہوش ہوندی اسی تے ستیاں پیاں، جے دنے سبزی ویچنی ہے تو ستیاں پیاں بھی سبزی ویچنی، دینے خیر نال جے کاریگراں نو گالاں کڈنی ہیں تے خواب وچ بھی وہی کرنا ہے۔ کیوں بھائی؟ تے صبح اٹھ کے گھر دیاں پوچھنا ہے راتی کی کردے سو، اگوں ہس کے وکھا چھڑے ہیں میں تے کچھ بھی نہیں کیتا۔ اللہ اکبر۔ تے پتہ اپنیاں کرتوتاں دا سارا ہی ہوندا ہے۔ چلو بھاویں اے نہ پتہ ہوئے کہ میں ستیاں پیاں کی کردا رہا، اے تے پتہ ہی ہوندا ہے سارا دن میں کی کیتا ہے۔ اللہ اکبر۔ کہیں دینے وہ صحابی جیڑے حضرت سعد دی ٹوہ وچ سن، کہیں دینے میں رات رہا، ایک روایت چاہتا ہے 3 راتاں رہ کے ویکھیا، مینوں کوئی خوبی ایڈی خاص نظر نہ آئی، میں جان دا ارادہ کیتا، میں جان لگیاں پوچھیا سعد 3 دن ہو گئے نے اللہ دے نبی تینوں جنت دیاں بشارتاں دے رہے نے، میں چاہتا سا میں تیری او خوبی لب لواں پر مینوں لبی نہیں۔ سعد جے تینوں پتہ ہے تے تو ہی دس دے او کیڑی خوبی ہے جدی وجہ تو اللہ دے نبی نے تینوں 3 واری جنتی آکھیا ہے۔ تے سعد کہندا آ پھر میں دساں، میں جدوں دی ہوش سنبھالی ہے، میں جدوں دا مسلمان ہویا، جدوں دا دائرہ اسلام وچ داخل ہویا، جدوں رات دا ویلا آوندا ہے میں بستر تے لیٹنا وا
सौन वास्ते ते मैं नीयत करके सौना, अल्लाह सोने अज सारा दिन मैनू जिन्ने जो भी आखिया मैं अज माफ कर दिता है। जुबानों नहीं कहिंदा, सिर्फ नीयत करके सौना। सिर्फ या अल्लाह सारा दिन किसे मैनू गाल कड्डी, किसे मैनू पत्थर मारिया, किसे मैनू हाथ नाल तकलीफ दी, किसे जुबान नाल तकलीफ दी, अल्लाह जो किसे कीता है, जो किसे आख्या है, अल्लाह तेरे कोलों माफ़ी लैन वास्ते मैं ओनू माफ़ कर। फरमाते ने ये हुई मेरी अदा है शायद जिदी वजह तो अल्लाह जुल जलाल वल इकराम ने मेरे ते करम कीता है। सोने पैगंबर दी जुबानों 3 बारी मैनू जन्नत दी बशारत सुनाई है। ये सारे दिलां दे कीने खत्म कर दिओ, सारियां कदूरतां खत्म कर दिओ, सिर्फ अल्लाह जुल जलाल वल इकराम दी रजा वास्ते। तुहानू जेड़ा बंदा अपनी दिल तो जान नालों भी भैड़ा लगता है, जिदे वल तुसी वेखना पसंद नहीं करते, सिर्फ अल्लाह नू राजी करन वास्ते ओदी माफ़ी दा ऐलान तुसी कर दिओ। मैं अल्लाह दे घर विच खड़ा होके अल्लाह दी रहमत तो यकीन करके बात कहना, मस्जिद विचों पैर बाहर धरन तो पहला मेरा रब तुहानू माफ़ करन दा ऐलान कर देवेगा। अल्लाह कोलों माफ़ी सारियां नू चाहीदी है। अल्लाह अकबर। तो जे जिंदगी वेखिए मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह दी, माफ़ियाँ ही माफ़ियाँ। क्यों भाई? मेरे सोने नबी दी जिंदगी माफ़ियाँ ही माफ़ियाँ। अल्लाह अकबर। केड़ा बंदा है कि जिन्हों मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने माफ़ ना कीता होवे। फतह मक्का का ही मंजर देख लो, दूर जान की ज़रूरत नहीं। सन 8 हिजरी है, मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह जिस मक्के विचों मेरे पैगंबर सोने नू रात दियां तारीकियां दे अंदर निकलन ते मजबूर किया गया, अज 8 हिजरी दे अंदर अल्लाह ने ओही मक्का मेरे पैगंबर दे हाथ ते फतह कर दिता है। मेरे पाक पैगंबर एक वक्त सी कोहे सफा ते खड़े होके अल्लाह दी तौहीद दी दावत दी। कोई जमात नहीं, कोई साथ नहीं, कोई वोटर नहीं, कोई सपोर्टर नहीं, कल्ले मेरे पैगंबर कोहे सफा ते खड़े ने। लेकिन जदों हज्जतुल विदा दा मौका है, अजे ऐलान नबूवत फरमाया, मेरे पैगंबर नू 23 साल भी पूरे नहीं होए, अल्लाह जुल जलाल वल इकराम ने 1.5 लाख दा मजमा मेरे पैगंबर नू अता फरमा दिता। 23, 22, 22.5, पौने 23 सालों में 1.5 लाख सहाबी बन चुके हैं। कोट वाले इसकी वजह की? मेरे पैगंबर सोने दी इतनी मुख्तसर मुद्दत के अंदर इन्नी जमात बनने की वजह क्या है? ओदी एक अकेलड़ी जान सी, ओदा दुश्मन सारा जहान सी। ओदी एक अकेलड़ी जान सी, ओदा दुश्मन सारा जहान सी, पर सच्ची गल ते मिठी जबान सी। ओए आज वजह सच्ची गल ते मिठी, सच्ची गल ते मिठी जुबान सी, ताइयों सारे जहान ते छा गया। अल्लाह साड़ियाँ जुबाना भी मिठियाँ कर दे, अल्लाह मियाँ बीवी नू आपस में मिठियाँ कर दे, अल्लाह नू सस नू आपस में मिठियाँ कर दे, अल्लाह सस नू सौरे नू ते जवाई नू आपस में मिठियाँ कर दे, अल्लाह जुल जलाल वल इकराम ननाना नू ते परजाइयां नू आपस में मिठियाँ कर दे, अल्लाह जुल जलाल ताजरा नू कारोबारियां सौदागरां नू आपस में मिठा कर दे, अल्लाह उलमा नू आपस में मिठियाँ कर दे। अल्लाह अकबर। तो मेरे पाक पैगंबर जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मक्का फतह फरमा लिया और एक मजलिस सहाबा कराम की लगी हुई है। हुण मेरे पैगंबर सोने को लोग आने शुरू हो गए।
ایک بندہ آیا ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنیا ہے تسی معافیاں تقسیم کر رہے ہو؟ آپ فرماندے نے ہاں ہاں بالکل، الیوم یوم المرحمہ، الیوم یوم المرحمہ، آج دا دن تے معافیاں ونڈن دا دن ہے، آج دا دن تے معافیاں ونڈن دا دن ہے، معافیاں تقسیم کرن دا دن ہے۔ اللہ اکبر کبیرہ، میرے پیغمبر سونے اے بندہ آن والا کہندا سونیا ایک گل تے مینوں دسو، تہاڈی بیٹی زینب دا قاتل حبار بن اسود جے آ جائے تے انہوں بھی معاف کرو گے کہ نہیں؟ ہاں ہاں، حوصلہ میرے پیغمبر کا حوصلہ ہے کہ نہیں؟ اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکراؤں داریا، اللہ اللہ نبی میرے دا حوصلہ، گالیاں سن کے بھی مسکراؤں داریا، او دے اخلاق تو جاواں قربان میں، او دے اخلاق تو جاواں قربان میں، دشمناں تلے چدراں وچھوندا گیا، اللہ اللہ او کدی منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدے روندا کلا جا کے غاراں دے وچ، او کدے منگدا دعاواں بہ کے یاراں دے وچ، کدی روندا کلا جا کے غاراں دے وچ، کتنا احساس امت دا سی پیر نو، کتنا احساس امت دا سی پیر نو، ساری عمراں رب نو مناوندا گیا، اللہ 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 ساڈے وچ بھی یہ حوصلہ پیدا فرما۔ یا رسول اللہ تہاڈی بیٹی دا قاتل حبار بن اسود سونیا آرڈر کرو، اے دے بارے تہاڈا کی آرڈر ہے؟ میرے آقا فرماندے نے حبار دل دے بڑا دکھ ہے، آندے نے دھیاں دے دکھ ماپیاں نو بڑھیاں ہون تو پہلا ہی بڑھیاں کر دیندے نے، اے حبار میں تیرے اونا صدمیاں نو آج اپنیاں اکھاں نال ویکھ رہا، مینوں یاد آوندا ہے جویں میری بیٹی زینب زخمی حالت دے اندر میرے کول آئی سی، اللہ اکبر کبیرہ، آوندیاں سار جدوں میری بیٹی نو میرا سینہ ملیا ہے، میرے سینے نال لگی ہے، میرے کندھے تے اپنا سر رکھیا تے آنسو بہائے نے، مینوں رو رو کے میری دھی نے دسیا ہے ابا جی حبار بن اسود نے مینوں نیزہ مارے ہے، اللہ اکبر کبیرہ، اوے حبار ایسے تکلیف نالی میری بیٹی زینب فوت ہو گئی، او دے پیٹ دا حمل بھی ضائع ہو گیا، او دیاں چیخاں میرے کناں وچ گونج دیاں نے، اے حبار او دا کٹیا پھٹیا جسم میریاں اکھاں کو نہیں جاندا، پر حبار جے اج میرے کولوں معافیاں منگن واسطے آ گئے ہیں تے جا میں تینوں اللہ دی رضا واسطے ہی معاف کر دیتا ہے۔ آج تہاڈا جوائی جنہ بھی ظالم ہے تہاڈی بیٹی دا قاتل تے نہیں نا، بیٹی دے قاتل نو معافی مل رہی۔ ایک ہور آیا ہے، یا رسول اللہ سنیا معافیاں تقسیم کر رہے ہو؟ فرمایا ہاں دس کی کہنا ہے؟ یا رسول اللہ جے وحشی آ جائے تو آڑے چاچے حمزہ دا قاتل انہوں بھی معاف کر دے ہوگے کہ نہیں؟
یا رسول اللہ انہوں بھی معافیاں مل سکتیاں نے کہ نہیں؟ آپ فرماندے نے اوے وحشی جیڑا معافی لین آ جائے نا تے میرے کاغذاں وچ ہی نہیں، اے نا تے میرے کاغذاں وچ ہے ہی نہیں۔ اے وحشی تو معافی لین آ گئے تے میری رحمت للعالمینی دا تقاضا بھی اے جے میں تینوں معاف نہ کیتا تے مینوں رحمت للعالمین کسے نہیں آکھنا۔ اے وحشیا معاف دے تینوں میں کر دیتا ہے، پر میری گل یاد رکھی جدوں کدے مجلس دے اندر میرے کول میری مجلس دے اندر میرے صحابیاں وچ آ کے بیٹھیا کریں، اے وحشی میرے سامنے آ کے نہ بیٹھیا کریں، اور جدوں میں تیرا چہرہ ویکھاں گا مینوں اپنا شہید چاچا یاد آ جائے گا۔ معاف میں تینوں کر دیتا ہے، معاف میں تینوں، تسی بھی آکھو اساں اپنے دشمنوں اج تو بعد معاف کر دیتا ہے نا، اونج آواز مٹھی ہے، لیکن تہاڈا معاملہ تہاڈے اللہ نال، اللہ ذوالجلال والاکرام توفیق عطا فرمائے، اور اللہ ذوالجلال والاکرام سب نو ہدایت دی دولت عطا فرمائے، اخلاق حسنہ دی دولت عطا فرمائے، دل دی نرمی دی دولت عطا فرمائے۔ آئندہ جمعے تو میرا خیال ہے کہ سفر مظفر دا آخری جمعہ ہے تے پاک پیغمبر دی سیرت دا آغاز کر دیئے۔ کیوں بھائی؟ میرا یہ پسندیدہ مضمون ہے، شاید تمہیں پتہ ہی ہونا ہے، انداز بیان تو تسی اندازہ لا لیندے ہو گے کہ پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی سیرت بیان کرنا میرا پسندیدہ مضمون ہے، اور سارے غم بھل جاندے نے، ساریاں پریشانیاں دور ہو جاندی ہیں۔ صحیح گل ہے، دوواں دھراں دیاں میں غلط فہمیاں کڈنیاں چاہنا، ایک او جڑے کہیں دے نا ساڈے بارے کہ سونے نبی نو نعوذ باللہ اپنے وڈے بھرا ورگا سمجھ دے، میں کہنا وڈا بھرا کون ہوندا ہے جہدا ذکر کیتیاں پریشانی دور ہو جائے؟ سونے نبی دا ذکر کیتیاں پریشانیاں دور ہوندیاں نے۔ تے دوسرے ساڈے ساتھی دوست کئیاں نے آکھنا او ویکھو گل کی کر دیتی ہے، اللہ دا ذکر کرن نال پریشانیاں دور ہوندیاں نے، اے مولوی صاحب آندے نے نبی دا ذکر کرن نال۔ اچھا بھئی یہ دسو کہ جے جنت وچ درجہ بلند نہ ہوئے تے پریشانی ہے کہ نہیں؟ اچھا گناہ معاف نہ ہون پریشانی ہے کہ نہیں؟ نیکی نہ ملے پریشانی ہے کہ نہیں؟ تے جے اللہ دی رحمت تو بندہ دور ہو جائے تے پریشانی ہے کہ نہیں؟ تے او کیڑا عمل ہے جدی وجہ تو اللہ دی رحمت ملدی ہے، نیکیاں ملدیاں نے، گناہ معاف ہوندے نے، درجے بلند ہوندے نے، او ایک کوئی عمل ہے، اللہم صلی علی محمد، من دے ہو سارے ہی؟ اللہ توفیق عطا فرمائے۔ تو انشاءاللہ سیرت النبی دا باقاعدہ مختلف پہلوਆਂ تے ہن ترتیب نال آقا دی ساری زندگی 63 سالہ تے میں بیان کر نہیں سکدا، لیکن چند خطبات دے اندر چیدہ اہم پہلو جڑے نے انشاءاللہ میں تواڈے گوش گزار کراں گا۔ جے زندگی رہی اللہ نے زندگی بھی عطا فرمائی، فضل بھی فرمایا، تندرستی بھی عطا فرمائی، تو انشاءاللہ ضرور اس عنوان دا آئندہ خطبے تو آغاز کیتا جائے گا۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔